میں کہا خود پاڈے کھانا بن، خود نہ سمجھ میں انج کرتے انج کر لواں گا، تو اپنے آپ انج کردا زمین دی تہ وچ چلے جاویں گا، تینوں کوئی شان نہیں ملنی۔ خواجہ معین الدین چشتی وانگو داتا صاحب دے قدموں دے اندر بے جھٹ مل جاوے گی۔ یہ بڑا فرق ہوندا ہے، ایک بندہ خود استاد بن پیندا ہے تو سمجھے میں علم والا، یہ نہیں ہو سکتا باوے لاکھ علم والا ہوگے، لاکھ کتاباں پڑھیا ہوگے، لاکھ شان تے عظمت رکھن والا ہوگے، خدا دی قسم کچھ حاصل نہیں کر سکتا جنہ تک داتا دے حجویری رنگا دے قدماں وچ نہ پوے گا۔ یہ گل میری یاد رکھیا جو، اور اگلی گل نو غور نال سمجھنا۔ علامہ اقبال نے بڑے شعر لکھے، کئی وزیراں مشیراں نے انہوں نے فرمائش کی تھی جی ساڈے شان وچ بھی لکھو۔ آپ نے فرمایا میں اس چیز نو پسند نہیں کرتا، میں پسند کراں گا شعر لکھنا تے داتا علی حجویری دی شان وچ کراں گا۔ آپ نے پھر ایک پوری نظم لکھی ہے آپ دی شان دے اندر، جنہ پہلے شعر میں پڑھ لگا۔ آپ فرمانے نے سید حجویر مخدوم امم سید حجویر مخدوم امم مرکدی او پیر سنجر را حرمی۔ آپ نے فرمایا میں تھوڑی شان دے اندر شعر لکھنا پسند نہیں کرتا، میں تو داتا علی حجویری دی شان بیان کراں گا۔ کیوں؟ داتا علی حجویری نے پاک و ہند دے اندر اسلام دی خدمت کی ہے۔ ایسا تو اپنا گھر نہیں نکا جا سمجھا سکتے، پاکاں تو صدقے جائیے جنہوں نے کائنات نو سمجھا چھڑا ہے تے سمجھایا بھی انجے کہ انہاں دا دل بول پہ سچا دین اللہ دا دین ہے، حق والا راہ ہی ہے۔ ہاں جی اگلی گل لوگ اور نال سماعت کرنا ہو۔ کئی لوگ آخدے نے قبرات لمن جاواز، قبرات لمن کی جاندے میں گلہ تینوں سمجھ دے وے عیسیٰ علیہ السلام دا امت دا ولی کسے غار دے اندر بوے رب دا پسندیدہ بن جاوے، جتھے اللہ دا ولی سٹیا ہوئے وہ بھی رب دی پسندیدہ جگہ بن جاندی ہے۔ عیسیٰ علیہ السلام دا امتی جو کسی غار دے اندر بوت رب پسند چا کرے، تو جتھے رب دا پاک بندہ جن انیاں شانہ بیان کیتیاں سو، وہ اگر جتھے ستا ہوئے ان دا مزار ہوئے وہ تو کنی اچھی شان تے مرتبہ ملنے والی جگہ ہوئے گی۔ آپ ایک سمجھے اللہ نے بنے آؤ، توجہ فرمانا ہو۔ حضور سیدی بابا فرید گنج شکر رحمت اللہ تعالی آپ جدو کدے لاہور دے وچوں گزردے سن یا تشریف لے جاندے سن، آپ اتنے جا کے فرماندے سن، فرمایا مینوں ایتھوں جنت دی خوشبو آندی ہے، لاہور وچوں مینوں جنت دی خوشبو آندی ہے۔ کیوں؟ داتا علی حجویری رنگے کامل درویش جو موجود سن۔ آپ اکثر فرمانے سے اللہ دے بندے آؤ دروازہ جنت دا بھائشتی دروازہ پاک پتن دے اندر ہے، پر جنت دے بارے فرما رہے نے مینوں لاہور دے وچوں خوشبو آندی ہے۔ پتہ چلیا مسلماناں رب دے پاک بندے انہاں مطلب ہے جدو انہاں دے لڑ لگے گا اللہ سونے دی ذات پاک انہاں دی برکت نال تینوں جنتی بنا دے گا، جنتی بنا دے گا۔ اس واسطے
ہن توجہ فرمانا، ایک بندہ کالج تے یونیورسٹیاں دے اندر پڑھتا ہے، اس نو بابو تے مسٹر عام لفظاں دے اندر آکھیا جاندا ہے۔ میں کہ اللہ دے بندیا، جے کافر دی تعلیم لے کے سکول والا بابو تے مسٹر بن سکدا ہے، وہ کوئی کمال نہیں، اصل کمال وے جڑا رب دے فقیر دے در دا غلام بن جاوے۔ رب دے فقیر دے در دا اصل کمال، تو دنیا دی ڈگریاں نو کمال سمجھنا ظالما، تیرے رنگا بھی بے وقوف نہیں۔ اسا کدے بھی ایسے بندے نو شان پاندیا نہیں ویکھیا، ویکھیا انہوں جڑا داتا لے حجویری دے قدماں وچ آ گیا وے۔ میں کہا سکول دی ڈگریاں نو مننا ہے تے جڑی فقیراں نے شان دتی انہاں دا انکار کرنا ہے، انہاں تے نظر کر کے ہیرا بنا چھڈیا ہے۔ ہن توجہ فرمانا، اگلی گل نو غور دے نال سمجھنا۔ چند سال ساڈے باپ دادے پیو پردادیاں نو گزرتے نے، اساں انہاں دی قبراں بھول جانے ہاں، سانو قبراں دے نشان تک نہیں یاد رہندے۔ ہن بھی کسے دا پردادے تردادے اگے پوچھ لو، کسے نو پتہ ہی کوئی نہیں ہونا۔ صدقے جاواں داتا علی حجویری تو 1000 سال بیت گئے نے، قبر بھی یاد ہے، محبت بھی یاد ہے۔ فرق ہویا کہ نہ ہویا؟ عام قبراں دے تے نا تک نہیں یاد رہندے، آ کندی آ کندی آ کندی، میں بڑے سال بیت گئے، پر اتنے ہزاراں سال بیت گئے نے، ہر شے یاد ہے۔ پتہ لگا رب دے پاک بندیاں دی قبر تے عام بندیاں دی قبر دا بڑا فرق ہوندا ہے۔ تا شہراں دا اسیے وے نہیں ولیاں دا تری مل دے، اوے اسیے وے نہیں ولیاں دا دری مل دے، رب ملن دا ولی سبب ہوندا، کوئی بد ملے تقدیر بدلان والا، ہاتھ ولی دے